السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق وی لاگز۔ تے کی حال نیں سب دوستاں ویراں دا؟ امید کردے آں سب دوست ویر خیر و عافیت نال ہون گے، گرمی توں بچے ہون گے جناب۔ تے اج کوئی عرصہ اے، کوئی 7-8 مہینے بعد جنگلے دی سنی گئی آ۔ سیانے کہندے 100 سال بعد نا روڑی دی وی سنی جاندی اے، کسے نے سچ ای کہیا وا۔ تے ساڈے وی جنگلے دی سنی گئی اے جی، ٹھیک اے۔ ایہہ رنگ ہو رہیا جی، ٹھیک اے۔ اج اسیں ٹائم کڈھیا بھائی نے تے کہیا ایہنوں رنگ کریے۔ رنگ وی حالانکہ پیا سیگا۔ تے اج اسیں 3 وجے the time آ جناب، بجائے اسیں کہیا سون دے، ریسٹ کرن نالوں نا پہلے جنگلے والا کم نبیڑ لئیے، کیونکہ زنگ لگن دے نال ایہہ کافی خراب ہو رہیا سیگا۔ ایہہ کیہڑا جنگلا وا، تہانوں ویڈیو چ میں اگے دسدا واں۔ اوس توں پہلے جیہڑے کوئی دوست ویر چینل تے نویں نیں، اوہ سبسکرائب کر دیو اور نال ہی بیل آئیکن نوں پریس کر دیو تاکہ ارسلان بھائی دے اچھے اچھے وی لاگز، ٹھیک اے، پیٹس دے وی لاگ، اوس توں ہٹ کے وی لاگ جیہڑے روٹین دے نیں، اوہ تہاڈے تک بآسانی پہنچدے رہن۔ اس کر کے نال بیل آئیکن وی پریس کر دیو۔ تے ہن چلدے آں جی اپنے اج دی ویڈیو دی طرف۔ جی السلام علیکم۔ ادھر دیکھو، بولو۔ بلی آ گیا، بلی۔ السلام علیکم بولو پہلے۔ دوستو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، اب بتاؤ۔ ہم بلی آ گئے۔ کہاں آ گئے ہیں؟ رنگ کلے بلی تے۔ رنگ کس کو کر رہے ہیں؟ دو ڈوگی پنڈلے تن بلتے تے، دو ڈوگی ڈاٹے تے پنڈلے تن۔ ہاں۔ اس والا ہم کلے، اس۔ اس رنگ کلے ہیں۔ کون کر رہا ہے رنگ؟ میرے پاپا۔ میرے کہندا پاپا رنگ کلے ہیں۔ اچھا، یہ کون سا کلر کر رہے ہیں پنجرے کو، پہلے بتاؤ۔ Red colour. Red colour کا؟ کس نے بتایا اس کو ریڈ کہتے ہیں؟ میں نے دیکھا ہے ریڈ کلر کا۔ خود دیکھا ریڈ کلر کا؟ ہاں جی، ریڈ کلر ہو رہیا جی، ٹھیک اے۔ ایہدی بیک سائیڈ ہیگی آ، اوہ نیچے ایہدی ٹرے آ، تہانوں ایہدا فنکشن وی چیک کرانے آں۔ ڈبل ڈور آ، ایہہ اوہ چیز آ جیہڑی اسیں اپنا اوہدے واسطے تیار کیتی ہوئی آ، کیج واسطے۔ اوہ کیج تیار کیتا وا گڈی واسطے، جیہڑا کہ ویگن آر گڈی دی اپنا سیٹ دے پچھے پورا آ جاندا اے، اس طرح آ جاندا ہیگا بالکل۔ تے فیر اسیں ایہدے نیچے ٹرے لا دئی دی آ، اور ٹرے وی تہانوں چیک کراؤنا واں۔ تے میں ذرا صرف ایتھے پیر اڑا کے کھڑا آں تاکہ دروازہ بند ہو کے رنگ نہ لگ جاوے۔ تے فیر میں تہانوں چیک کروانا واں۔ اسیں گڈی جدوں کوئی وی جانور لے کے آئی دا یا چھڈ کے آئی دا وا، جدوں کار تے جائی دا، سانوں بڑی سہولت ہوندی اے ایہدی۔ اسیں ایہدے وچ رکھ کے لے جائی دا ہیگا۔ چھڈ دیواں ایہنوں؟ چل پچھے ہو جا دی، پچھے ہو جا، ویسے اوہ پھس گیا ہیگا۔ ٹھیک اے، تے ایہہ ایہدے ڈبل دروازے نیں، اک دروازہ اس سائیڈ تے اے، اک دروازہ ایہدا اوس سائیڈ دے اپر آ۔ ٹھیک اے، دو دروازے نیں، ادھروں جانور واڑ لو، ادھروں کڈھ لو، کار دے دو دروازے آ رہا۔ ایہہ ایہدی الٹی سائیڈ ہیگی اے۔ ایہہ میرا اودوں تقریباً 6800 روپے دا تیار ہویا سیگا۔ اسیں 7000 روپیہ تے خرچ کیتا وا، مگر اسیں سکھی انے کو ہو گئے کہ چھڈ گلاں دیو۔ ایہہ ہن تار اے ایہدی نیچے، اک تار آہ وا، اک تار اوہ والی آ، ایہدے وچ آہ ٹرے آندی اے۔ ہاں جی، پچھے ہو جاؤ باپ۔ ایہہ ٹرے آ، ٹھیک اے، اک سائیڈ دے اتوں بند آ، اک سائیڈ توں اندروں چل جاندی آ۔ ایہہ میں تہانوں رکھ کے دسدا جی، اپر نہیں رکھدا، ایداں رکھدا، ٹھیک اے۔ ایہہ ویکھو، ایسے طرح جیہڑیاں تاراں نیں نا، ایہناں دی اک سائیڈ توں لنگھا دئی دی اے، ایس جگہ توں لنگھا کے دوسری سائیڈ چلی جاندی، ٹرے نیچے آ جاندی اے۔ یعنی ان کیس جے کوئی رستے دے وچ کوئی ڈاگز یا کوئی بچہ، وڈے ڈاگ تاں نہیں کردے ہوندے، ویسے وی تسیں کتے گڈی تے لما سفر ہووے، اسیں روک کے اتار کے پیشاب شوب کروا وی لئی دا آ۔ بہرحال ایہہ کہ جے اپنا ہووے نا، بچے چھوٹے لیانے ہون، اوہناں واسطے بڑی اچھی آئٹم ہیگی اے۔ چھوٹے بچے اکثر رستے چ پیشاب کر دیندے آ، جیہڑے ددھ وغیرہ پیندے ہون، تے اوہ اس کر کے اوہناں دی پیشاب دی وجہ دے نال نا فیر اسیں اپنا ایہہ ٹرے نیچے لگوائی آ کہ جتھے تہاڈا دل کرے تسیں روکو گڈی، اپنا ٹرے کھچو، صاف کرو، تے صاف کرن توں بعد اپنا جیہڑا ہیگا تسیں ایہنوں اپنا دوبارہ پانی شانی مار کے رکھ دیو، نہ سمیل آندی آ اور صفائی وی منٹاں چ ہو جاندی آ۔ ٹھیک اے۔ ادھر، ادھر ہی کر لے، ادھر، ادھر ہی۔ تے ایہہ جی ہن اپنا، ٹھیک اے، دوسری سائیڈ دا دروازہ وی کھولیا ہویا عدنان بھائی نے، وی تہانوں چیک کراواں۔ ٹھیک اے، بھائی ہوناں نے قمیض لاہی ہوئی اے تے میں کہندا کیمرہ نہ ہی ماراں، اس کر کے بچا بچا کے تہانوں دکھا رہے آں جی۔ ٹھیک اے، تے ایہہ ویکھو ہن ایہہ دروازہ رنگ ہو رہیا جالی والا۔ ٹھیک اے، ایہہ ڈبل دروازہ، اک دروازہ اوہ، اک دروازہ ایہہ، ڈبل دروازہ جی۔ ایہہ مرغے دا ٹوکرا، ایہہ اک ہور کیج ہیگا چھوٹا کیج، ایہدے وچ بچے آئے سیگے۔ نیچے دی لوہے دیاں شیٹاں رکھیاں ہوئیاں تاکہ جیہڑا اپنا نا ایہہ اوہ نہ ہووے، تھلے مٹی مٹی وی نہ لگے۔ ٹھیک اے، رنگ وی اچھے طریقے نال ہو جاوے۔ اور امید اے کہ رنگ کر کے بڑا خوبصورت ہو جانا ہیگا۔ اک کوٹ ایہنوں ہور لگ گیا یا سنگل وی بتھیرا، مگر اک کوٹ ایہنوں ہور لگ گیا تے ایہنے عین یس میس ہو جانا ہیگا۔ تے ایہہ جی ساڈا کیج تیار ہو رہیا جی۔ ٹھیک اے، تیار تے ہویا ہویا، رنگ ہو رہیا وا۔ آخر تسیں وی شوق کردے او، ٹھیک آ، اور تہاڈا ایسا کوئی کم ہے وا کہ تسیں اکثر کوئی ڈاگ چینج کردے او، یا فیر جیہڑے کوئی دوست ویر اپنے شو کھیلدے آ، جرمن شیفرڈ، لیب، راٹ وائلر، ATC، کوئی بریڈ وی ہیگی آ، تسیں اوہناں دا شو کھیلدے او، یا فیر جیہڑے کوئی، اوئے بری بات، یا فیر ڈاگ تے جیہڑے فائٹ کرواؤندے آ، ٹھیک آ، اسیں، اوئے، جیہڑے دوست ڈاگ فائٹ دے شوقین آ، اوہناں واسطے بڑی مشکل ہوندی آ ڈاگ نوں ایدھر اودھر لے کے جانا آنا، گڈیاں چ بٹھانا۔ اصل مشکل کوئی نہیں ہوندی، گڈی چ بندہ بٹھا وی لیندا وا، گڈی دا خیر آ، نقصان کی کرنا اوہنے، گندی وی ہو جاندی، بندہ دھوا لیندا۔ مگر ایہہ گل اے کہ جیہڑا اک طریقہ ہوندا نا، اوہ چیز دا مزہ ہی الگ ہوندا۔ ایہہ ہن میں تے وقاص بھائی جانے آں، اسیں ایہنوں گڈی دے وچ رکھدے آں، ٹھیک آ، اک سائیڈ توں دروازہ کھولی دا، جانور نوں وچ لا لئی دا، دوسری سائیڈ توں، اوئے، دوسری سائیڈ توں دروازہ بند کر دئی دا ہیگا۔ یقین کرو، فکر ہی کوئی نہیں ہوندی ہیگی، ایزیلی جائی دا وا، سکون نال اے سی چلائی دا، جانور وی سکون دے وچ۔ بجائے تسیں ڈگی چ پاؤ، اوہنوں ذلیل کرو یا اوہنوں سیٹاں تے بٹھا کے آپ ذلیل ہووو۔ اوہ فیر تسیں جدوں اس طرح بہنے آ، اوہ سیٹاں تے چڑھدا، کدی کدی اوہ اپنے منہ چوں رالاں ٹپکن لگ پیندیاں، اوہ سیٹاں گندیاں ہوندیاں، تے کدی اوہ منہ سینٹراں سیٹاں چ کڈھ کے اگلی سائیڈ تے ڈرائیور سائیڈ توں باہر آن دی کوشش کردا۔ ایہہ بڑے مسائل پیدا ہوندے نیں۔ اس کر کے میرا مشورہ وا، جے تسیں شوق کردے او کہ تسیں شکار کھیلدے آ، جس طرح لوک بہت دور دور شکرگڑھ، بارڈر ایریے لوک شکار کھیلن لئی وی جاندے آ، جے تسیں شکار کھیڈدے آ یا فیر تسیں اپنا کوئی وی ایسا کم کردے آ، ایہہ بہترین ہیگا وا۔ ہلکا وا، لائٹ ویٹ آ، جتھے مرضی تسیں آسانی نال چک کے اپنا تسیں لے جا سکدے او۔ اپنے حساب نال تیار کروا لو، اپنے پیٹ تے اپنے ڈاگ دے حساب نال۔ جس طرح لوک ہنٹنگ ڈاگ جیہڑے نیں، گرے ہاؤنڈ وغیرہ ریساں بھجاندے نیں، اوہناں واسطے تسیں پتلا جیہا تیار کروا لو، ٹھیک اے، ایتھوں تیار ہو جاندے نیں، فیصل آباد توں وی، باقی شہراں چوں وی تیار ہو جاندے آ۔ نیچے ٹرے لگی ہووے، آسانی نال، کوئی اینا وزن نہیں ہیگا، بندہ چک کے گڈی چ رکھ سکدا۔ اک آؤندے نیں جیہڑے امپورٹڈ ہوندے آ، اوہناں دناں چ شارٹ بڑے سی، جنہاں دناں دے وچ اسیں ایہہ بنوایا سی نا، فیر سانوں ایہہ نہیں سی کنفرم کہ اوہ ساڈی گڈی چ آندا کہ نہیں آندا، کیونکہ سانوں ایگزیکٹ اوہ سائز مل ہی نہیں سی رہیا۔ میں فیصل آباد توں پتہ کیتا، لاہوروں پتہ کیتا، اوہناں دناں چ شارٹ آ رہیا سیگا، کہندے مال نہیں آ رہیا ہیگا، کرونا دی وجہ نال پرابلم سیگی۔ فیر میرا اک دوست آ ویلڈر، اوہناں نال میں مشورہ کیتا، اوہنے جو ایڈوائس دتی، اوہنے کہیا، ارسلان بھائی، تسیں ایداں کرو کہ آپ تیار کراؤ تار والا، جیہڑے بریک ہوندے نیں۔ ایہدے وچ ایہہ ہے کہ تہانوں، کہندا، ایہدا وزن گھٹ ملے گا۔ شکر الحمدللہ۔ اوہنے کہیا جی ایہدے وچ تہانوں وزن گھٹ ملے گا، تے میں فیر اوہدی وجہ توں اپنا نا آپ تیار کروایا۔ اودوں 6800 کہ 6900 روپے دا تیار ہویا سیگا، ہن شاید مہنگا ہو گیا ہووے۔ اک اسیں ہور تیار کروانا وا، جدوں اوہ تیار کراواں گے، اوہدا وی لاگ وی بناواں گا۔ اوہ میں تھوڑا جیہا ایہناں نوں چھوٹا تیار کرانا وا، یعنی جدوں کتے چھوٹا کوئی ڈاگ یا کوئی بچے لین جانے ہون نا، ایہہ بہت وڈا وا، چک کے رکھنا سیٹاں چ بڑی پرابلم ہوندی اے، یا فیر نال کوئی تیسرا بندہ نہیں جا سکدا ہیگا۔ مگر اسیں تے اس سائز دے نال ایہہ بنایا سیگا کہ تاکہ اسیں ایہنوں اپنا بلی ڈاگ وی ایہدے وچ آ جاندا۔ ایہدی 30 انچ ہائٹ اے، ہاں، 2، 2.5 فٹ ہیگی آ، ہاں جی، 2.5 فٹ آ، 30 انچ ایہدی ہائٹ ہیگی آ۔ تے یعنی 30 انچ ایہدی ہائٹ آ تے اک اچھا خاصا بلی کتا وی ایہدے وچ آ سکدا ہیگا۔ میں تے اس حساب نال ایہہ تیار کروایا سیگا کہ سانوں کوئی وی پرابلم نہ ہووے، کوئی ایسی بریڈ جیہڑی سانوں لیاؤن واسطے فیر اوہی ذلالت ہووے۔ اس کر کے میں کہیا اچھے طریقے نال اچھے سائز the تیار کراؤ۔ I hope کہ اج دا وی لاگ اچھا لگا ہوئے گا، ساڈیاں گلاں باتاں اچھیاں لگیاں ہونگیاں جناب، ٹھیک اے۔ سارے جانور آرام کر رہے نیں، ٹھیک اے، کچھ آرام کر رہے آ، کچھ بے آرامے ہوئے پھردے آ، جداں کہ جرمن شیفرڈ نوں سکون نہیں ہیگا۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو، دعاواں چ یاد رکھیو۔ اینڈ تے فیر اوہی ریکویسٹ، سبسکرائب کرنا بالکل فری، بیل آئیکن نوں پریس کرنا بالکل فری، کوئی پیسہ نہیں لگدا ہیگا، کوئی روپیہ نہیں لگدا، کوئی MB ضائع نہیں ہوندے، اوہی لگنے جیہڑے ویڈیو ویکھن تے MB لگنے ہیگے، تے آلریڈی تسیں پیکج کر چکے او۔ اللہ تعالیٰ تہاڈے رزق چ برکتاں پاوے، تہاڈے مال چ برکتاں پاوے۔ پیکج لاؤ، ساڈیاں ویڈیو ویکھو، ساڈا فائدہ ہووے، تہاڈا فائدہ ہووے، جگ پورے دا فائدہ ہووے تے پاکستان دا وی فائدہ ہووے۔ اس نال اپنے ویر نوں اجازت دیو فیر، اللہ حافظ۔